تے بعد جو پتر ہی نہیں سدیا اس ماں کو بھی ملتا جا اکبر آدھے نے میں ٹردا ماں دے خیمے چایا تے میری ماں قرآن بھی پڑھ دیئے روایت کا جملہ آنے دے کو ڈالیا بی بی قرآن بھی پڑھ دیئے تے سید اندر آ کیا دے اماں میری سین سر چایا اکبر علیہ پاس رہ کیا دی اکبر بھول گئے ہیں تیری ماں دا خیمہ تے پیچھے نہیں جائے گیا رو کہتا نہیں اماں میں توانو ملنا ہے بی بی آدھی منو جو اماں آکھے تنو بی بی زینب علیہ اجازت دیتی ہے یا نہیں رو کہتا اماں اجازت لے کے آیا پھر میری سین سے صبر سے بند ٹوٹ کے رو کے بی آدھی اجازت لے کے آیا نا میں جھولی بنے دیا میری جھولی سمبھو رو کیا دیئے میں تیرے پتر سے دیا تو میرا اماں سرے نہ رو میں صدق سید آدھے اماں میں جوان ہوں اماں میں 18 سالہ تک کڑیل جوان اماں جھولی بچے سب دے اسے نے رو کے پیا دی اکبر اسے جوان زینب واسطے میرے واسطے تے آج دنیا سے آئے میں صدق بی بی آدھی میری جھولی سن کو اکبر جھولی سنتے میری سین شفقت دا ہاتھ سار دے رکھنا رو کے بھیا دی اکبر آج بڑی خوش ہاں اکبر آج وکری خوشی ہے اکبر میرا دل کر دے آج توں کو جو مانگتے میں دے ماں دھیاں بہنا نال لائے کے اس ویلے بہ گئے ہیں تے بیٹھا مکان دے ونے آرام کرنا ہوئی آدھے بستر دے ہوئے آ ایسا فی ازاد دے نہ ہوئے آ اکبر آدھے نے اماں منگا بی بی آدھی مانگ کائنات منگ دی ہے کائنات منگ لے میں کائنات دے دیا دارین منگ لے میں دارین دے دیا اور سنے ہاتھ بان کیا دے اماں زیادہ نہیں منگتا من موت کی اجازت ہے موت کا نام آیا نا میں دیکھو ڈالیا میری سین سنیا تھے کہ اٹھی ہے خیمے جو ہاتھ مارنے شروع مگر میرے تے بھی ایک احسان لا سید آدھا کیڑا احسان میری سیکنڈ دو تو میرے علیہ پاس رکھنا ہے کاڑے سال بعد ہے خالی کوئی اب ہو جاوے میری سین اپنا بیٹا سلوک ہو گیا بچو شلادہ پاک دے پہلے 1 سال کا چولہ چاہیا میری سین سلوک ہو جایا پھر 2 سال کے بچے کا چولہ یہ وقت رکھا لگی زمین چھوٹ گیا پھر 3 سال کے بچے کا چولہ پھر 4 سال دے 18 سالہ دے بچے تک میری سین سارے اکبر دے چولے زمین پہ رکھ کے نا تو پتر آلے پاسے وے کیا بھی ہے تیری جلدی بڑی ہے میدان ٹر دے ملت لانا ایک بار اینا تے اپنی پیر رکھ کے مل جا اکبر نام خیمے جو نکلے کہ سید باہر آئے بابے آلے پاسے وے کیا دے بابا میں رونا سید آدھا اللہ دے حوالے چھتو جو میرے لئے پاسے کرنا سید آدھا اللہ دے حوالے اکبر گھوڑے تے چھڑے میں بیٹے میں جڑے میں پڑھنے اکبر گھوڑے تے چھڑے 4-5 قدمہ تے گھوڑا گیا سید آدھا ایک باری والا منو سوڑی داری چمائی اکبر واپس آئے امام داری پہ گوشہ دیتا سید آدھا اچھا لال اللہ دے حوالے اکبر پھر گھوڑے پہ چڑھے لاوان کی آوازہ چاہیاں گھوڑا اجا یار کے قدم پہ نہیں گیا سید آدھا ایک باری والا من سونا سینہ چمائی سید پھر واپس آیا سید سینے کی گوشہ دیتا اچھا لال اللہ دے حوالے اکبر پھر گھوڑے پہ چڑھے 15 قدمہ تے گھوڑا گیا سید آدھا والا من محمد شکر چمائی جنہیں لے 11ویں دفعہ اکبر واپس بلایا نا کہ اکبر ہاتھ بان کے کھلو گے انا تے کوٹ لوے کی میرے علیہ پاس عبادت اپنی خراب نہ کری انا تے مکانا دے آیا میرے حصتیاں ہو گئی ہیں دوڑے درمیان ملک دامت تے کسے میری وجہ تو آنکھ مستی ہوئے آنکھ مستی تو میرے واسطے بھی دعا کریں اپنے واسطے بھی حاج کم ہوئے سید آدھا میں میدان نہیں ویندا سید آدھا کیوں میں ویندا لوگ کہتے ہیں بابا 9 لکھ تاڑیاں مار کے ہستا ہے بابا ویندا ضرور مگر
वादा करो पिछू न सदेशो सैयद दी आका मसीहा पुत्र दे मथे ते बोसा दे के आदमी जा टुर जा तेरा जवान जो कोई नहीं आए मैं सदके रो के आदमी तेरा जवान होया तन्नू पता लगे जवान मौत दुखी में टुरी दे अकबर आदे ने बाबा बाबा मैं वेंदा जरूर हाँ मगर वादा करो सैयद आदा वादा आया हुण ना सदेसा अकबर घोड़े दिया वादा चाहिया हुण इमाम बुलाया नहीं अने देखो टलिया इमाम पिछू पिछू टुर पे अकबर घोड़ा टोरिया सैयद पिछू पिछू टुर भी आए अकबर घोड़े दिया वादा चाहिया मेरे इमाम पिछू दौड़ना शुरू किया है 5-7 कदम नहीं चाहे सैयद मुंह के बल जमीन पे धड़ भी आए सर चाहे आस्ते वैन करके प्यादा है पीछा वजे तो सही तेरा पियो अकबर घोड़े नाल भजदा आंदा है कई बारी झड़िया मुंह पर ने कदी उठदा ते कदी बांदा सैयद आदा ते मल के इस चीज को ठीक कर यार आवाज खोल इको सही कर आवाज गूंजे नहीं किसी को समझ भी आवे मैं क्या पढ़दा अकबर मैदान में चाहे त्रै बगैरत सामने आए मनकस बिन मर्रा हसीन नमीर ए मर्रा बगैरत जड़ा ना ए अकबर दे सामने आके कहदा अकबर तू इत्थे पे लड़ना है ओ पीछे वेख ओ तेरियां फूफियां दे खैमियां नु अग लग गई आ अकबर वाल के डिठा इस बगैरत दे हाथ सांग गई इस बूटे दे बच्चे अकबर दे सीने च नेज़ा मारिया नेज़े दा लगना जेड़े इंतजार तो बैठे सैयद मुंह के बल जमीन ते जड़े आए प्यो वाले पासे वेख के आदे बाबा बाबा मैं लाना पिया सैयद आदा अकबर जल्दी ना करे मैं भी आंदा पिया मेरे इमाम टुर पे टुरदे मेरे इमाम एक एक बगैरत ते सवाल कर दे सवाल के ये हुज्जत तमाम कर दे सैयद आदा किसे मेरे अकबर नु वेखिया ए बगैरत हंसदे उठे हुसैन का पुत्र लथा एक कलमा गोवन ते हसदे ते हस हस के कोई आदे हुसैन अकबर उठे लथई इमाम उस पासे टुरदे ना देन ए झूठ मार दई मेरे करीबा मैं दसदा अकबर इथे लथई मेरे इमाम उस पासे टुरदे कोई आदे हुसैन इथे नहीं अकबर ओ उठे लथई जेड़े वेले इना इमाम नाल मजाक शुरू कीता है ना खैमे दे दर ते अकबर दी मां खलोती है बीबी दे चेहरे पे जलाल आया है अकबर वाले पासे देखा पुत्र दी मौत भूल गई पुत्र वाले पासे वे क्या दिए भावे ओखा लखा है खुद बोल अकबर ओ प्यो रोल गई बीच सहरा दे नहीं टुर सकदा है डाडा जख्मी हाथ विच खत सुगरा आए मैं सदके मेरे इमाम टुरदे आंदे सामने फकीर है जेड़ा सारे कासा वदा मरेंदा है हाय जवानी सैयद करीब जाके कहते तू भी कोई जवान मराए है ओ बड़ा बद नसीब होएगा नैन दे कोटा ले जी अज भी अख नहीं वसदी अज भी वो जाकर दा इंतजार करदा है अज भी वो पढ़ने वाले का इंतजार करदा है अज रो नहीं अज रसूल दियां धियां दी तेरियां अखां ते नजर है मथे पर्दे चाखे तन्नू कोई पता हा असी बरछियां वास्ते नहीं पालिया असी पालिया हा जो राज के सेरे पेसों बाजी मेरे इमाम करीब आए सैयद आदा तू भी कोई जवान मराया है आदा नहीं मेरा नहीं जेदा भी यही बड़ा सोना है सैयद आदा मेरे नाल निशानी मिला 2 कदम पीछे हट गया था नहीं तेरा नहीं सैयद आदा क्यों नहीं मनदा आदा तेरा होया तू मर गया होया वो एडा सोना जवान मरा के प्यो जिंदा नहीं रहते सैयद आदा निशानियां ते मिला आदा ओदी ते पहलू निशानी है आयो समाज घोड़े दा सवार सैयद आदा मैं आप सवार कराया आदा दूजी निशानी है उस गुलाबी पग बंधी हुई है सैयद आदा मैं आप सफेद बधाई है आदा त्रीजी निशानी पता नहीं मदीने मां लग दिया पता नहीं बहन लग दिया जड़े ले हमले तो फारे होता ना मदीने वाले पास मुंह करके आदे सुगरा मेरी दाना लहा मैं सदके सैयद आदा मेरा पुत्र है और आदा मैं नहीं मनदा तेरा नहीं सैयद आदा यकीन कर जा मेरा ही आदा ते एडा सोना जवान मौत तो टोरिया क्यों हुई
اور تو آپ کیوں نہیں مر گیا؟ اور ایڈے سونے جوان نہیں مروائی دے، اس لئے رو کے آدھے نے نانا ٹوران دے اللہ دا دین نہیں بچدا، رو کے آدھے تو جو جگنا چ دین بچے نائے، کیا تیری ماں فاطمہ زہرا ہے؟ صدقے سیدہ منت لا میں پتر دی لاش لے جا، اگو اگو فقیر ٹریا، پچھو پچھو میرے امام ٹرے، فقیر دے امام اکبر دی لاش تو 7 قدم دوران، صاحب بہور الغمالک دن پدر بر لاش پسر زانو بزانو رسید، امام انج ٹرنا شروع کیتا ہے جی میں چھوٹا بچہ مٹی تے ٹر دائے، امام پتر دے قریب آگے پیادے نے آنکھ کھول بڑھنا ملن آئے، آئے میں صدقے او شیعہ یاد رہا اس جملے تے آئے نہیں کر سکیا، اور سیدہ نے آنکھ کھول میں اوکھا ملن آیا، اکبر آنکھ کھولیے پیو والے پاس میں کیا دینے بابا توانے چہرے تے دھوڑ کیوں ہے؟ سیدہ نے اکبر تیرے چہرے تے دھوڑ کیوں ہے؟ سیدہ نے میں گھوڑے تو جنے اس جملے تے ماتم چاہیے من ہوئے زادارانا، بابا توانے چہرے تے دھوڑ کیوں ہے؟ سیدہ نے اکبر جنے لے تو آکھے نا میں لے پیا، میں خیمے چھٹر پیا، اکبر میں تیرے قاتلہ نو پوچھنا ہاں میرا اکبر کتھے لکھا ہے، اے میرے منہ تے تماچے مرے لیا، اور سیدہ نے میں زمین تے جندہ ہاں میرے چہرے تے تاں دھوڑ، میں صدقے اکبر آنکھول، سیدہ نے بابا سلام فرمایا، اکبر آج میں غریب ہو گیا، کیوں بابا؟ سیدہ نے جدہ مدینے وستے تے دعا ہتھانات سلام کر دے، آج ایک ہاتھ نات سلام کرنا ہے، سیدہ نے بابا دوجہ ہتھل ظلم دا سامان لکائی بیٹھا، سیدہ نے سینے تو ہاتھ چال ہے، رو کیا دینے بابا تسی ضعیف ہو میں جوان ہاں، بابا جوان پتران دے پیو زخم نہیں دے دے، رو کیا دینے اکبر سینے تو ہاتھ چا میری ماں دا نا زہرا ہے، رو کیا دینے سینے تو ہاتھ چال ہے میں محمد عربی دا نواسا، اکبر سینے تو ہاتھ چایا، سیدہ نے جس دن برچی ماری ہے او دی اپنی اولاد کوئی نہیں، سیدہ نے بابا برچی مار کے آدھا میں سنی ہے حسین بڑا صابر ہے، سیدہ نے اکبر یہ گالے نا میں پھال برچی لکھن دا اگر ہو سکے تو اس دا آواز کھول لیو، اکبر میں پھال برچی لکھن دا، اکبر زمین ہلے تے ہلے تو نہ ہلے، پیو نو شکایت دا موقع نہ دیویں، اکبر آدھے نے بابا نا تسی ابراہیم ہو، بابا نا میں اسماعیلہ، بابا نا میری ماں حاجرہ ہے، بابا تسی پھل برچی نہ کھنڈو، میں جانا تے برچی جانے، رنیے دو نتج بطول، سیدہ تے اکبر ہاتھ جتھے رکھنے نہیں رکھ لے، اکبر پیر جتھے رکھنے نہیں رکھ لے، میرے امام برچی ہاتھ پایا ہے، اوکھا جملہ ازادارہ برداشت کیتا ہے، ہونے مرین کر کے آیا، جوان بے ہوش ہو گیا، میرے امام برچی ہاتھ پائے، پہلا ہلاوہ دیتا ہے زمین ہل گئی، دوجہ ہلاوہ دیتا ہے اللہ دا عرض حل ہے، سید تریجہ ہلاوہ دیتا ہے حورا دیوال کھل گئے، ملائکہ دیا تسبیح چھوٹ گئی، میرے امام دے ہاتھ اکبر دا ہاتھ آیا ہے، سید آدھا بابا پرچی انہیں نکلنی، بابا نوکا پسلیاں جو پھنس گئیاں، بابا سجا زانو میرے سینے تے رکھ لو، اکبر سجا زانو آکیا امام پتر دے سینے تے رکھیا یا، عبید دے کوٹا لیا، امام نادے علی پڑھ کے دور لایا یا، کلی پرچی نہیں آئی جوان جگر نال آیا یا، امام آسمان دو دیکھ کے آدھے دین بچیا یا کوئی نہ، اللہ مان اللہ نسل بادوی، اللہ نسل بادوی، میرے امام کی آواز پھیا دی، میرا اللہ دین بچیا یا کوئی نہ، نکل گئی برچی آمدن اکبر دی برچی تو وڈا دکھ سناوا، اے پاک ممبر تے کھلوتا جھوٹ بولا میں بی بی دا مجرمہ، اے رتا تو اڈے نال پنڈے میں اٹھے ایوین پڑیا جوان بے ہوش ہوندے ویکھے، اکبر دی برچی تو وڈا دردی، اصغر دے گل دے تیر تو وڈا دردی، حسین دی شہادت تو وڈا دردی، حسین بادشاہ اکبر دے خالد با پھل برچی دا باہر رکھیا ہے، اجے
میرے امام قبر سیدھی نہیں کی تھی یا دو ہاتھ امام دکھا کے آئے نا امام وال کے ڈٹھائے سیدہ دے کون ہے آدھا نا سغرا آدھا قاصدہ قاصدہ نام آیا امام موت ماتم کار کے آدھے میں تیرا اویلے خاتم لیا ہے سغرا او جدہ تھی گئی رسا تمام پاسے راسورا اخ کلین اٹھے او گیتا اکبر نے آنا لایا جنازہ مغیر کردہ میرے امام پتر مچایا ہے سیدہ تے میرے نال بول داوے میرے نال گلہ کردہ ہوئے لایا جنازہ صحابت مغیر کردہ ہائے میں صدقے لے آؤ آج وکرا منظر بنسی آج دہت کوٹھا لیا تو وڈا نصیب آنا میں صدقے اگر کوٹھا لیا تو وڈے مقدرہ لیا میں حسین دے جنازے دے سامنے بیان کردہ اتھے رکھو میرے مولا دا جنازہ رکھ دیو شہزادے دا جنازہ کل میری تسلی نال سن لینا پھر جتنا دلہ کے ماتم کرنا کل میری تسلی نال سنیا میں دیکھو ٹلیا میں دا مولا تسی آدھ جائنا مولا ہے تو آگے لفظ ہیں مولا تو آگی زبانی جو سنیا ہے جنہیں نے تسی پتر چاہ کٹورے ہو شامی تماچے مرین دیار مولا ایک تیرے ماتمی تیرے پتر میں چاہ کے لایا ہے مولا دیکھ لے آج پتر دا کفن بڑھایا اور مولا آج تیرے پتر دا کفن بڑھایا ہے کفن بچھاؤ صدا دیتے کفن دے ماما سکھ دیا رہیا ماما ساتھ ہاتھ مان پھر زندگی جو موقع ملے نہ ملے دیو صدا دیتے کفن سید پتر میں چاہ کے دردان دایا نہ سزا دے دے گل کفن آئی نہ سزا دے دے سار دے دستار آئی نہ ماما گانے رکھو یار اے نہ خاتمے حسین دا بنایا اے بات فاطمہ سغرا دایا امام رو کیا دیار تیرا اویلے خاتم لیا اے سغرا او جڑا تھی گئی رسا ام تمام پاسے راسورا اخ کلین اٹھے او گیتا اکبر نے امام چاہ کے ٹر دیا دینا میرے امام چاہ کے ٹر دیا دینا اجا خیمیا تو بے لائنا امام دی نظر پئی ہے پتر دے چہرے تے موت دی زردی چھاون لگ گئی ہے سید پتر نو لٹایا ہے خیام دے موکار کا پیادوں نے چنا مل رہا ہے چیدے ہائے وہ اکبر کو آؤ جلدی دے ایرن اللہ میرا نہیں بچدا ساری آئین انہیت کوٹلے ساری آئین اللہ نہ کرے کسے بھین دا جوان بھرا مر جائے شادی قریب ہوئے پھر او بھرا نو زندہ نو سیرا نہ پا سکے او بھرا دی میت گانے رکھ دیئے ہاتھ بن گیا دیئے جنازہ نہ چاہے آئے او میں بھرا دے سیرے بنوا کے رکھے او جنازہ نہ چاہے آئے او میرے بھرا دے شکل کھن لگ دیئے حضرات ایک ضروری اعلان سنو آج انہیت کوٹ کے شیعہ دے لے حسین دے پتر دا جنازہ ہے جس بندے موقع دینا ہوئے آج بطول بھی جنازے شریک ہے آج تو اگر رسول بھی جنازے شریک ہے شہزادے دی لاش تسیرہ رکھیا ماں میں کار دے پریادی ہے اور میں صدقے اے شہزادہ نے اسگر دے چھوڑ لے بہنہ نو بڑے چاہ دے لگاتے گھوٹا لیا اور جس بلا دے سیرے بھیجیا نا اور نکے نو بھولی کوئی نہیں اور زاکہ بابا اے میں اسگر دے چھوڑ لے پہی بھیج دیا میری شاہد پتر دی لاس دے آئے جڑا بی بی بیان کیتا ہے عمر ہو چکا ہے ہر شہادت اسے بیان تھمک دیئے سناوا ایک میرے سارے سارتے ہاتھ رکھو
میری شاہ پتر دی لاش دے آگے پھیا دی زہرا دا جایا اللہ وسایا زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا جا او میں حامل سا تو پرچی کڑ کے اپنے نو نبھ دیتا غازی بلا جا میری سین دی نظر پئی ہے ایک چھوٹی جائی بچی ہے کسے لے سجوے دیا کسے لے کبیا سیدہ بے سکینہ تین کوئی وکھنا ڈر دیا او چلے ویر کر کے پیا دیئے بندے کوئی مدینے او بندے کوئی مدینے سغرا کو آکھو اکبر دے ملنے جاتا گالہا جا اکبر دے ملنے جاتا گالہا جا رو رو کے پیا دیئے سغرا نو آکھو او اکبر سے نہ کوئی نہیں پایا او تیرے پھرا پلو بداوڑا ماتم حسین یا حسین یا حسین یا